ساڈے اندر ایک ایسا نبی آ گیا جڑا کل دے حالات جاندا ہے، ساڈے اندر ایک ایسا نبی آ گیا جڑا کل دیاں خبراں جاندا ہے، ساڈے اندر ایک ایسا نبی آ گیا جڑا غیب دے علم جاندا ہے، ساڈے اندر ایک ایسا نبی آ گیا کل کے ہونے اے اللہ دا نبی جاندا ہے۔ فوراً نبی علیہ الصلوۃ والسلام نے انہاں بچیاں نو روکیا، اے نہیں سمجھیا اللہ دے پیغمبر نے اے نہیں فرمایا چلو چھوٹیاں بچیاں نے انہاں نو کی پتہ حق کی ہوندا ہے، انہاں نو کی پتہ دین کی ہوندا ہے، اے تے معصوم بچیاں نے نہیں لوگو فوراً نبی پاک نے نہ بچیاں نو روک دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یعلم ما فی غد الا اللہ، خبردار خبردار اے بات نہ کرو۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انا لا نضيع اجر المصلحین۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، ساڑھے ملک پاکستان دے آج کل جو حالات چل رہے ہیں، ایسے پچھلے ہفتے دی رپورٹ ہے کہ پنجاب بھر دیاں جیلاں دے اندر جتنی کیپیسٹی موجود ہے کہ اتنے قیدی ہونے چاہیے، انہاں نالوں ڈبل تو بھی زیادہ تعداد ہو گئی۔ پنجاب دیاں جیلاں دے اندر، میں صرف پنجاب دی بات کر رہا ہوں، اگرچہ سندھ، کے پی کے، بلوچستان دے اندر بھی یہ ہوئی حالات ہیں۔ انہاں جیلاں دے اندر قیدیاں نو رکھن لئی جگہ کوئی نہیں، سب کیمپس بنائے گئے ہیں تاکہ یعنی کوئی ایک گھر، دو گھر، انہاں نو کوئی ایسیاں محلات جڑے حکومتی طور تے حکومت دیاں بلڈنگاں نے انہاں نو سب جیل بنائے گئے ہیں تاکہ قیدیاں نو کدھر لے کے جائے، کدھر رکھنا۔ پھر کچھ وقت دیتا گیا، کچھ مہلت دیتی گئی، یہ بھی اس وقت دے اندر نویاں جڑیاں جیلاں تعمیر ہو رہی ہیں نا، انہوں جلدی مکمل کیتا جائے تاکہ قیدی جڑے مرتے پے نے جنہاں دی جگہ کو نہیں رکھن لئی جیلاں بھر چکیاں نے انہوں ادھر شفٹ کیتا جائے۔ جس دن تو ملک پاکستان بنیا اس دن تو مسائل دا اضافہ در اضافہ ہو رہا ہے، کمی کوئی نہیں آ رہی۔ پولیس ودی پئی ہے، فوجاں ودیاں پئی ہیں، ڈنڈا سوٹا اسلحہ ہر شے ودائی ہونے آسی۔ بیرونی حوالے نال میں بات نہیں کر رہا بلکہ میں اندرونی بات کر رہا، اپنے معاشرے دی بات کر رہا۔ تسی ملتان دے حالات دیکھ لو، جیلاں بھریاں پئی ہیں، تھانے چلے جاؤ تھانے بھرے پے، پولیس اپنا صحیح پورا زور لائی پئی ہے جرماں نو ختم کرنا، ہر محکمہ ایکٹیو ہویا پہ ہون تے، بلکہ وہ جڑے سی سی ڈی والے مقابلے ہو رہے ہیں ہون تے مکائی آندے نے بندیاں نو، پھر بھی بندے نہیں رک دے۔ آخر اس دی کیا وجہ ہے؟ کیوں یہ حالات ٹھیک نہیں رہے ہو رہے؟ اور روزانہ دی بنیاد تے ہفتے، 2 ہفتے بعد، 15 دنوں بعد، مہینے بعد کوئی نہ کوئی جتھا اپنی پارٹی نو لے کے، اپنے حمایتیاں نو لے کے، اپنے ووٹر کٹھے کر کے کوئی ملتان بند کیتی پیا، کوئی موٹر وے بند کیتی پیا، کوئی کسی محکمے نو اگ لائی پیا، کوئی عدالتاں نو اگ لاؤن ڈیا، کوئی ہسپتالاں نو گیٹ بند کیتی پیا، کوئی یعنی تھانیاں دے اوتے حملہ آور ہویا پیا، کوئی پارلیمنٹ تے حملہ آور ہویا پیا، یعنی جین کوئی نہیں، سکون کوئی نہیں، احتجاج ہی احتجاج نے، رولے ہی رولے نے، مسئلے ہی مسئلے نے۔ اور حکومتہ بھی پورا ریٹ لائی پہیاں نے، وہ ریاست اپنی ریٹ قائم کر کے رہے گی، زد کیتی پہیاں نے، وہ ریاست اپنی ریٹ قائم کر کے رہے گی، انہاں روک کے روانگے۔
یہ ٹھیک ہو کے رہن گے محترم سامعین کرام یہ جڑا لوگاں نو ٹھیک کرن دا اصول قانون ہے نا یہ دنیاوی لوگاں دی اختراع ہے یہ دنیاوی لوگاں دی سوچ اور نظریہ اور فکر ہے اسی نو غلط نہیں کہندے لیکن اسی کہندے ہیں کہ اس تو بہتر حل بھی ایک موجود ہے کہ جرائم ختم ہو سکتے ہیں لڑائیاں ختم ہو سکتی ہیں جھگڑے ختم ہو سکتے ہیں احتجاج ختم ہو سکتے ہیں یہ جیلاں خالی ہو سکتی ہیں نہ تھانے چوں بے سکونی ختم ہو سکتی ہے آرام سکون آ سکتا ہے ایک اور حل ہے وہ حل کیا ہے وہ حل اللہ رب العالمین نے آسمان تو نازل فرمایا اللہ پاک نے جدو بندیاں نو زمین تے بھیجا رب العالمین نے انہاں بندیاں واسطے انہاں دی رہنمائی واسطے اللہ پاک نے شیطان دے رستے تو بچان واسطے نبیاں نو بھی بھیجا تے اللہ پاک نے کسے نبی نو ڈنڈا سوٹا نہیں دیتا کسے نبی دا تعارف نہیں کیتا کہ انا انزلناہو اساں اپنے نبی تے ڈنڈا نازل کیتا سوٹا نازل کیتا تلوار نازل کیتا نہیں اساں کوئی آسا دے کے بھیجا نہیں کسی جگہ تے اللہ پاک نے نہیں فرمایا کیا فرمایا انا انزلناہو الکتاب اساں اپنے نبی نو کتاب دیتی اساں اپنے نبی نو علم دیتا اساں اپنے پیغمبر نو تعلیم دیتی تعلیم دے ذریعے کتاب دے ذریعے علم دے ذریعے لوگ ٹھیک ہوندے گئے مسائل حل ہوندے گئے پریشانیاں ختم ہوندیاں گئیں جرائم ختم ہوندے گئے اللہ دی زمین تے امن قائم ہوندا رہیا ڈنڈے سوٹے دی بنیاد تے نہیں اگرچہ تلوار بھی اسلام دا ایک حصہ ہے جہاد بھی اسلام دی چوٹی ہے جہاد دا انکار نہیں لیکن جہاد کس موقع تے وہ موقع الگ ہے آپس وچ ایک دوسرے نو مارنا ہے کیڑا جہاد ہے بھائی آپس وچ ایک دوسرے دا خون کرنا ہے تے جہاد نہیں نا جہاد چوٹی ہے اسلام دی آخر تے جہاد ہونا ہے پہلے جڑے مسائل آپس دے نے انہاں نو ڈنڈے سوٹے دی بنیاد تے حل کرنا اگرچہ حدود اللہ بھی قائم کیتیاں نے چور دا ہاتھ کٹو جڑا بدکار ہے اگر وہ غیر شادی شدہ ہے انہوں کوڑے مارو اگر وہ شادی شدہ ہے انہوں سنسار کرو اسلام نے حدود بیان کیتی ہیں لیکن تسی نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا مطالعہ کرو نبی علیہ السلام نے اپنی زندگی دے اندر 23 سالہ دور نبوت دے اندر چند ایک لوگ ملن گے جنہوں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سزاواں دی چند ایک لوگ اس تو علاوہ سزاواں ہی کوئی نہیں ہاتھ کٹن والے جرم اتنا زیادہ کوئی نہیں سنگساری والیاں 2-4 مثالاں ملن گیا اس تو بعد مثالاں ہی کوئی نہیں قید والیاں کو 2-4 مثالاں ملن گیا اس تو علاوہ مثالاں ہی کوئی نہیں آخر کیا وجہ ہے نبی علیہ السلام نے اتنی زیادہ سزاواں کیوں نہیں دیتی اس لیے کیونکہ جرم ہی نہیں سی ہے لوگوں بھئی جرم کیوں نہیں سی ہے اس لیے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت دے لوگاں دی اصلاح کی تھی تربیت کی تھی ڈنڈا نہیں ماریا بلکہ لوگاں دی اصلاح کی تھی غلطیاں ہوندیاں نہیں آنے اے نہیں کہ صحابہ کو بھول نہیں ہوئی غلطی نہیں ہوئی ہے صحابہ کو بھول غلطی ہوندی رہی ہے اس دورے چ غلطیاں ہوندیاں رہی ہیں لیکن نبی علیہ السلام انہاں غلطیاں دی اصلاح فرماندے رہنے اصلاح دی بنیاد دے اوتے لوگ ٹھیک ہو جاندے تسی ایک اور انداز نال سمجھو اے بچے پڑھدے نے ساڈے کول ڈنڈا سوٹا چک لئیے 5 ڈنڈے بھی استاد مار لوے تے کی ہو جاندا ہے ادھے گھنٹے بعد وہ اثر ختم ہو جاندا ہے اثر ختم ہو جائے 10 ڈنڈے بھی استاد مار لوے اثر ختم ہو جائے یہ پولیس والوں کو اے مار کھا کھا کے چور ڈکیت آندے نے پکے ہوئے کھڑے نے جنہیں مردی چھتر مارو انہوں اثر ہی نہیں ہونا مشہور ہوئی پئی ہے گل پہلے دوسرے چھتر تے اثر ہوندا ہے اس تو بعد جسم سن ہو جاندا پتہ ہی نہیں لگدا جی مطلب آکھن دا کی ہے کہ اساں ڈنڈے نو حل سمجھیا ہویا ہے حالانکہ ڈنڈا حل نہیں سوٹا حل نہیں ایک ذریعہ ضرور ہے اصل حل کیا ہے اصل حل اصلاح ہے اللہ پاک نے اپنے نبیوں نو اس قوم نو ڈنڈے مارنے واسطے نہیں بھیجیا اپنے نبیوں نو بھیجیا ہے اس قوم دی اصلاح اور تربیت کرنے واسطے بھیجیا نبی آندے رہے اللہ دی زمین تے لوگاں دی اصلاح کردے رہے اگرچہ اے شروع والیاں باتاں تھوڑی جی لمبیاں بھی نے
تے تھوڑیاں جیاں یعنی خشک بھی نے، لیکن میں سمجھدا موضوع سمجھ آوے. ڈنڈے دے کے نہیں بھیجا اللہ پاک نے، جڑا حال اساں سوچا ہویا. اللہ پاک نے اصلاح واسطے، کتنی بڑی اصلاح، تسی غور کرو، تسی غور کرو. اللہ پاک نے اپنے وقت دے 2 نبیاں نو بھیجیا. کدے ول بھیجیا؟ فرعون ول. ایک نبی دا نام جناب موسیٰ علیہ السلام ہے، دوسرے نبی دا نام جناب حضرت ہارون علیہ السلام ہے. یہ 2 نبی جا رہے ہیں تے اللہ پاک نے انہاں نبیاں نو جاندے ہوئے ایک نصیحت کی تھی. وہ کیا نصیحت ہے؟ اے میرے نبیو قولا لہو قولا لینا، میرے نبیو ڈنڈے سوٹے والا کام نہ رکھیا جے، سخت گلاں نہ کریا جے، کوڑیاں گلاں نہ کریا جے. ہو سکدے ضد چا کے مسائل خراب ہو جان. میرے نبیو تسی فرعون کول جا رہے ہو. فرعون او فرعون جڑا آندا سی انا ربکم الاعلی، میں تہاڈا سب تو بڑا رب ہاں، نعوذ باللہ. اس فرعون دے بارے اللہ نبیاں نو بھیج رہے تے کی حکم دیتا؟ قولا لہو قولا لینا، میرے نبیوں کی کوڑی تے سخت گل نہ کریا جے، بلکہ پیاری تے مٹھی تے آسان گل کریا جے. ہو سکدا ہے اے سوکھی تے آسان تے مٹھی تے پیاری گل سن کے او دے دل دے اندر کوئی نرمی آوے، اس نرمی دی وجہ تو انہوں کوئی سمجھ آ جائے تے اپنی اصلاح کر لگے. سمجھ آندا ہے کہ ڈنڈے سوٹے یا ضد یا ٹچکر یا اوکھی تے کوڑی گل کرنا لوگ نہیں سمجھدے، بلکہ لوگ سمجھدے نے مٹھی تے پیاری تے سوکھی گل دے نال. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو پہلے جتنے بھی لوگ نبی آئے وہ سارے اصلاح دا پیغام لے کے آئے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا، اور اس کتاب دے اندر جناب سیدنا حضرت شعیب علیہ السلام دا ذکر فرمایا. حضرت شعیب علیہ السلام جس وقت اپنی قوم دے سامنے، اپنی قوم دے لوگاں دے سامنے دعوت پیش کی تھی، قوم دے لوگاں نو دعوت اچھی نہ لگی. جناب سیدنا شعیب علیہ السلام اپنی قوم دے لوگاں نو کیا فرمایا؟ ان اريد الا الاصلاح ما استطعت. او میری قوم دے لوگو، اے نہ سمجھو کہ میں تانوں ڈنڈا سوٹا چک کے تے تانوں سیدھا کراں گا، نہیں نہیں، بلکہ میں تے اپنی استطاعت دے مطابق، اپنی قوت تے طاقت دے مطابق، میں اپنی فکر دے مطابق تہاڈی اصلاح کرن واسطے آیا. میں تہاڈی اصلاح چاہنا تے تسی سارے اپنی اصلاح کر لو. اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے جڑا قرآن کریم نازل فرمایا، اس قرآن دے اندر اللہ پاک نے سیدنا حضرت موسیٰ علیہ السلام دا ذکر فرمایا. جناب سیدنا حضرت موسیٰ علیہ السلام نو جدو اللہ پاک نے فرعون نو تباہ کر دیتا، فرعون غرق ہو گیا، فرعون دریا گرد ہو گیا. جناب موسیٰ علیہ السلام نو نجات مل گئی، انہاں دی قوم اگے چلی گئی. اللہ پاک نے وعدہ کیتا سی موسیٰ 30 دناں دے روزے رکھی، روزے رکھن تو بعد میں تینوں ایک کتاب دیاں گا، اس کتاب دے ذریعے اپنی قوم دے لوگاں نو حلال تے حرام دے مسئلے بیان کری. اس قوم دا اس کتاب دے ذریعے اپنی لوگاں دی ہدایت تے رہنمائی دا رستہ اختیار کرنا ہے. جناب موسیٰ علیہ السلام ہن اللہ پاک دے نال ملاقات واسطے جا رہے نے تے 1 مہینے تو زیادہ عرصے واسطے جا رہے نے تے اپنی قوم اپنے بھرا جناب ہارون دے حوالے کر کے جا رہے نے. تے جناب ہارون دے قوم نو حوالے کرن تو پہلے جناب موسیٰ علیہ السلام نے اپنے بھرا ہارون نو ایک نصیحت کی تھی. اس نصیحت کا ذکر اللہ نے اپنے قرآن وچ فرمایا. اللہ فرماندا ہے وقال موسیٰ لأخیہ ہارون اخلفنی فی قومی وأصلح ولا تتبع سبیل المفسدین.
المفسدین. جناب موسیٰ علیہ السلام اپنے بھیرا ہارون نو نصیحت کرن لگے, اے میرا بھیرا ہارون, میں تینوں اپنا نائب بنا کے جا رہا ہوں, میں تینوں اپنا خلیفہ بنا کے جا رہا ہوں, میں رب دے نال ملاقات کرنے واسطے تے کتاب لین واسطے جا رہا ہوں, ایک قوم تیرے حوالے کر کے جا رہا ہوں. تے یاد رکھی جس موڑ تے جس موقع تے ایک قوم دے لوگ فساد کرن لگن, آپس وچ لڑائی کرن لگن, یا اللہ دی کوئی نہ کوئی نافرمانی کرن لگن, یا کسی قسم دا کوئی ایسا معاملہ کرن لگن جیدی شریعت اجازت نہیں دیندی, جیدی دین اجازت نہیں دیندا, جیدی رب اجازت نہیں دیندا, اے میرا بھرا ہارون, میں تینوں حکم دے کے جا رہا ہوں, وَأَصْلِحْ, اس میری قوم دی اصلاح کردا رہویں, اس میری قوم دی تربیت کردا رہویں, وَلَا تَتَّبِعْ سَبِيلَ الْمُفْسِدِينَ, تے کسے فسادی دے آنکھیں نہ لگی, کسے فسادی دیاں گلاں چ نہ آویں. لوگ تینوں جتنا مرضی گلاں کرن, لوگ جتنا مرضی بھڑکاون, لوگ جتنا مرضی فساد کرن دی کوشش کرن, میرا بھرا انہاں دے اوتے کسے قسم دا ظلم نہ کری, بلکہ انہاں دی اصلاح کردا رہویں. جب تک تو اصلاح کردا رہے گا اے قوم اللہ دی ہدایت والے رستے تے قائم رہے گی. جتنے نبی آئے اصلاح دی دعوت لے گا. جناب موسیٰ علیہ السلام اپنے بھرا دے حوالے قوم نو کر کے جا رہے ہیں, کیڑی شے دی نصیحت, اصلاح دی نصیحت کر کے جا رہے ہیں. اور اللہ پاک نے نبی علیہ السلام دی آمد دے جو مقصد بیان کیتا وہ بھی اللہ پاک نے اصلاح ہی بیان کیتا. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم لوگوں دی اصلاح اور تربیت کرنے واسطے آئے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا. اللہ فرماندا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. لقد من اللہ, اسا احسان کیتا, اللہ پاک نے احسان کیتا, علی المؤمنین, مومنین تے احسان کیتا. احسان کیویں کیتا؟ اللہ فرماندے احسان اسا اس طرح کیتا, اذ بعث فیہم رسولا من انفسہم, انہاں دے وچوں ایک رسول بھیجیا, انہاں دے وچوں ایک رسول بھیجیا, انسان رسول بھیجیا, بشر رسول بھیجیا, شان والا ہے, مقام والا ہے, لیکن ہے ہی انہاں دے وچوں سی. انہاں دے وچوں کیوں بھیجیا؟ جے اللہ کسے فرشتے نو بھیجدا, فرشتے نو تے انسانیت دے مسائل دا پتہ ہی نہ ہوندا, فرشتہ کیویں اصلاح کر سکدا؟ جے اللہ پاک جنہاں وچوں نبی بنا کے بھیجدا تے جن نو تے انہاں دے مسئلیاں دا پتہ ہی نہ ہوندا, جن انہاں دی اصلاح کیویں کر سکدا؟ اللہ پاک نے انساناں وچوں نبی بھیجیا, اللہ پاک نے انہاں دے وچوں نبی بھیجیا. کیوں بھیجیا؟ اللہ فرماندا ہے لیزکیہم, لیزکیہم, اس وجہ تو سا رسول نو بھیجیا تاکہ انہاں دی اصلاح کرے, تاکہ انہاں دی تزکیہ نفس کرے, تاکہ انہاں لوگاں نو سمجھاوے, تاکہ انہاں لوگاں دی تربیت کرے, تاکہ انہاں لوگاں نو اللہ دا دین سکھاوے, تاکہ انہاں لوگاں نو اللہ دی شریعہ سکھاوے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ, تے انہاں نو کتاب دا علم بھی سکھاوے, حکمت دا علم بھی سکھاوے, اللہ دے قرآن دا علم بھی سکھاوے, اپنی حدیثاں دا علم بھی سکھاوے. اللہ فرماندا ہے بھیجیا اس وجہ تو سی وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. ایک پوری دی پوری قوم گمراہ ہو چکی سی, اس پوری دی پوری قوم دے اندر جرائم عام ہو چکے سن, اللہ پاک دے خلاف, اللہ دے حکماں دی خلاف ورزی بھی کردے سن تے بندیاں دے اوتے ظلم بھی کردے سن. اس وجہ تو اساں انہاں دے ظلماں نو ختم کرنے واسطے, انہاں نو جرماں تو بچان واسطے, انہاں نو گناہاں تو بچان واسطے, انہاں نو ٹھیک رستے دے اوتے لے آن واسطے اساں اپنا نبی بھیجیا تے اصلاح کرنے واسطے بھیجیا, تاکہ ساڈا نبی انہاں لوکاں دی تربیت کردا رہے تے اصلاح کردا رہے. ہن پورے اس تمہید دا خلاصہ اے سمجھ آیا جتنے بھی نبی آئے نے اور خاص کر نبیاں دے امام آئے نے تے کیڑی شے واسطے آئے نے؟ بولو سارے, اصلاح کرنے واسطے, تربیت کرنے واسطے آئے. اور آج دے دور دے اندر بھی سب تو زیادہ جس چیز دی ضرورت ہے وہ اصلاح دی ضرورت ہے. ڈنڈے سوٹے نال افراتفری ودی ہے, لڑائی جھگڑے نال افراتفری, کتوں
ਕਿੱਥੋਂ ਤੱਕ ਇਸਲਾਹ ਤੁਸੀਂ ਗੌਰ ਕਰੋ ਨਬੀ ਅਲੈहि ਸਲਾਮ ਉਮਰਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਗਏ 6 ਹਿਜਰੀ ਦੇ ਅੰਦਰ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਨੇ ਹੁदैबिया ਦੇ ਮਕਾਮ ਦੇ ਉੱਤੇ ਆਪ ਨੇ ਆਪਣੇ ਕਾਫਲੇ ਨੂੰ ਰੋਕ ਦਿੱਤਾ آپ نے عثمان نو بھیجا عثمان ایتھوں تقریباً 20 کلومیٹر دا سفر ہے ایتھوں جا مکے والوں نوں دس اسی لڑائی واسطے نہیں آئے اسی جھگڑے واسطے نہیں آئے عثمان ہو سکدا ہے اسی تیاری نال جائیے او کہن اینے بندے آ گئے نے تے شاید لڑائی واسطے آئے نے شاید جھگڑے واسطے آئے نے عثمان جا اوتھے انہاں نوں واضح کر کے آ اسی کسے قسم دا لڑائی دا ارادہ نہیں لے کے آئے جھگڑے دا اسی تے صرف اور صرف عمرے دے ارادے نال آئے ہاں تے اسی کوئی لڑائی نہیں کرنا چاہتے نبی علیہ الصلوۃ والسلام دی اصلاح والا پہلو غالب سی اصلاح والا پہلو غالب جدوں خبر دیتی گئی جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کر دیتا گیا اے رٹ سی حکومت دی کہ کسے قاصد نو شہید کر دیتا گیا نمائندے نو شہید کر دیتا گیا تو آئندہ کوئی بھی کسے تے اعتماد نہیں کرے گا کوئی بھی اپنا نمائندہ نہیں بھیجے گا آپ نے فرمایا میرے صحابہ ہون پھر تسی میرے ہاتھ تے بیعت کرو ہن انہاں کول بدلہ لواں جدوں خبر ملی عثمان شہید نہیں ہوئے آپ رک گئے پھر انہاں کڑیاں شرطاں رکھیاں سخت تو سخت شرطاں رکھیاں نبی علیہ الصلوۃ والسلام نے ساریاں انہاں دی شرطاں من لئیاں کوئی مسئلہ نہیں کیڑی شے واسطے اصلاح واسطے اصلاح ہوئے گی ہن تسی آپ غور کرو نبی علیہ الصلوۃ والسلام 6 ہجری تک آپ دا دین اتنا نہیں پھیل سکیا 13 سال مکے والے تے 6 ہجری تک 13 تے 6 19 سال تک اتنا دین نہیں پھیلیا جڑا آخری 4 سالاں دے اندر دین پھیلیا کیوں آپ نے انہاں نال حدیبیہ دے مقام دے اوتے صلح کیتی اصلاح کیتی صلح کرن تو بعد نبی علیہ السلام واپسی آ گئے عمرہ نہیں کیتا واپسی آ گئے آپ صلی اللہ علیہ وسلم نے ان جنگاں تو فرصت مل گئی نبی علیہ السلام نے اوندیاں سار یہودیاں دے نال معاہدہ کیتا وہ یہودیو تہاڈے نال بھی معاہدہ ہے کوئی جنگ نہیں یہودیاں معاہدہ کر لیا ہن نبی علیہ السلام نے اپنی دعوت نو ارد گرد پھیلایا دیگر ممالک تک لوگاں نو پیغام بھیجے کیونکہ جنگاں تو فرصت مل گئی اور اتنی دیر تک نبی علیہ السلام نے انہاں یہودیاں نو نہیں ماریا جتنی دیر تک انہاں خود معاہدے دی خلاف ورزی نہیں کیتی جتنی دیر تک انہاں خود دھوکا نہیں کیتا تو اسلام دی لوگوں جڑی تعلیم ہے نا اے نہیں ہے کہ جڑا پہلا وار کرے او ڈاڈا ہوندا ہے او جت جاندا ہے او زور آور ہوندا ہے اے نہیں اسلام دی تعلیم اصلاح دی تعلیم ہے تربیت دی تعلیم ہے محبت دی تعلیم ہے اخلاق دی تعلیم ہے پیار دی تعلیم ہے اس تعلیم نو سمجھو اور اپنے مزاج ٹھیک کرو اپنا نظریہ ٹھیک کرو اپنی فکر ٹھیک کرو اس جمعے وچوں کوئی پیغام لے کے جاؤ شرارت ایک پہل نہیں کرنی نبی علیہ السلام نے فرمایا اس بندے واسطے خوشخبری ہے توبہ جنت دی خوشخبری ہے اس بندے واسطے جنتی درخت دی خوشخبری ہے اس بندے واسطے کیڑے بندے واسطے نبی علیہ السلام نے فرمایا مفتاح الخیر جڑا خیر دی چابی بن جائے جدے ہاتھ چوں خیر جدی زبان چوں خیر دا جملہ جدی فکر تے تربیت تے نظریے وچوں خیر دا جملہ آپ نے فرمایا تباہ ہو گیا بندہ برباد ہو گیا بندہ جدے تو شر جاری ہوئے شرارتاں جدا پہلا نمبر ہوئے لڑائی جدا پہلا نمبر ہوئے جھگڑے جدا پہلا نمبر ہوئے وہ تباہ ہو گیا وہ برباد ہو گیا سنو لوگو نبی علیہ السلام نے لوگاں دی اصلاح واسطے کیا کیتا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں سود دی حرمت کا اعلان کیتا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس اصلاح دی خاطر اپنے حق معاف کیتے اپنے حق آپ نے فرمایا سب تو پہلے میں اپنے چچا عباس دا سود معاف کرنا جڑے جڑے بندے نے میرے چچے عباس دا سود دینا ہے میرا چچا آج تو بعد کسے کول بھی تواڈے کول مطالبہ نہیں کرے گا تاکہ قوم دی اصلاح ہو جائے نبی علیہ السلام نے اپنے تو اصلاح دی پہل کیتی سارے لوگاں نے سود معاف کر دیتے انہاں کہ آج تو بعد اسی سود نہیں لواں گے ساری لڑائیاں ختم سارے جھگڑے ختم نبی علیہ السلام نے اس وقت اعلان کیتا لوگوں جہالت دے جاہلیت دے دور دے جتنے بھی خون ہو چکے جتنے بھی قتل ہو چکے سب تو پہلے میرے معاملات میرے خاندان میرے قبیلے دے اندر جڑے جڑے قتل ہوئے میں سارے انہوں بطور قبیلے دا سربراہ قتل معاف کر رہے ہوں تاکہ لوگاں دی اصلاح ہوئے سارے انہیں اس موقع دے ہوتے ایک دوسرے نو قتل معاف کر دیتے جاہلیت دے دور دے اندر جڑا بھی غصہ تے جڑی بھی ناراضگی ایسی وہ ساری ختم ہوئی کیڑی شے دی وجہ تو اصلاح دی وجہ تو کتنی بڑی اصلاح نو نبی علیہ السلام نے تقویت اور فوقیت دیتی ہے آپ نے فرمایا میرے صحابہ جنگ وچ پہل نہیں کرنی اگر جنگ تواڈے تے مسلط کر بھی دیتی جائے جنگ تسی پہنچ بھی جاؤ میرے صحابہ پہلے تلوار نہیں چلانی
تلوار چلاؤن تو پہلے بھی اپنے سامنے والے بندے نو مد مقابل نو دعوت دینی ہے. آجا یار بہ کے گل کر لینے, آجا بہ کے مذاکرات کر لینے, آپس وچ بیٹھ کے بات کر لینے. میں تینوں اپنا نظریہ تے فکر شیئر کرنا, تو میں اپنا نظریہ تے فکر شیئر کر, جیڑی سچی بات ہوئی اس تے اتفاق کر لیں گے. آپ نے فرمایا پہلے اپنے مد مقابل نو دعوت دینی ہے, جے پھر بھی وہ نہ منے آخری حل تلوار ہے, آخری حل لڑائی ہے, آخری حل جھگڑا ہے, آخری حل او دے تے تلوار چلانا ہے. پہل نہیں کرنی لڑائی ہے. کافر دے بارے بات کر رہے ہیں, مسلمانوں دے بارے بات نہیں کر رہے ہو. تسی آپ دیکھو ایتھے اسلامی ملک نال لڑ رہے ہیں, ایتھے اسلامی ملک تے حملے کر رہے ہیں, ایک دوسرے نو دشمن سمجھتے ہیں. اے افغانی بھیرا ساڈے اللہ پاک انہاں نو قائم دائم رکھے, اسی انہاں دے بارے دعاواں کرنے ہیں, کیونکہ پھر بھی کلمہ دے پڑھ دے نے نا. اساں انہاں دی 40 سال مہمان نوازی کیتی, اوتھوں پیغام مل رہے ہیں جی پاکستانیاں نو مارو, کے پی کے دے اندر تباہی پھیرو, کے پی کے دے اندر طالبان دے ذریعے ساڈے ملک دے اندر افراتفری پھیلائی رہی, مسلمان تے پھیلا رہے ہیں. حالانکہ نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیا فرمایا کہ کافر نال بھی تسی لڑائی کر رہے ہو تے میدان جہاد وچ بھی کھڑے ہو کے انہوں پہلے دعوت دو, انہوں سمجھاؤ, او دی اصلاح کرو. اگر وہ اصلاح من نوے تے میرے صحابہ پھر اس کو چھوڑ دو, لڑائی نہیں کرنی. اے میرے صحابہ دی جماعت, اگر وہ پھر بھی نہیں مندا پھر اس تے تلوار چلانی. جنگ دے کیا کس موقع تے نبی علیہ السلام نے آداب بیان کیتے. آپ نے فرمایا میرے صحابہ جہاد کر رہے ہو, جڑی بستی چوں اذان دی آواز سنو اس بستی تے حملہ نہیں کرنا. جس بستی وچوں اذان دی آواز سنو اس بستی تے حملہ نہیں کرنا. میں سوال کرنا چاہنا, جس ملک دے اندر اذان دی آواز نہیں بلکہ جیڑا ملک دی پہچان ہی لا الہ الا اللہ ہوئے, کیا اس ملک دے اوتے حملہ کرنا ٹھیک ہے؟ کیا اس ملک دے اوتے حملہ کرنا جائز ہے؟ جیڑا بڑیا ہی لا الہ الا اللہ دی بنیاد پہ ہوئے, اللہ دی زمین دے اوتے پہلا ملک پاکستان ہے جو صرف لا الہ الا اللہ دی بنیاد پہ آزاد ہویا. مدینہ دی بستی قائم ہوئی لا الہ الا اللہ دی بنیاد تے, اور اے علیحدہ اور آزاد ہویا لا الہ الا اللہ دی بنیاد تے. مدینے تو بعد پہلا ملک ہے جڑا لا الہ الا اللہ دی بنیاد تے آزاد ہویا, الگ ہویا. اس ملک دے اندر افراتفری پھیلانا, اس ملک دے اندر لڑائی تے جھگڑا تے دہشت گردی دی تعلیم دینا, اس ملک دے روڈ بند کرنے, اس ملک دے اداریاں تے حملہ کرنا, اس ملک دی عدالتاں تے حملہ کرنا, اس ملک دی حکومت تے حملہ کرنا, اسلام اس دی قطعی اجازت نہیں دینا لوگوں, کیونکہ اسلام صلح پسند دین ہے. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ڈنڈے سوٹے دی تعلیم نہیں لے کے آئے. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم لڑائی تے جھگڑے دی تعلیم نہیں لے کے آئے, بلکہ نبی پاک کیڑی شے دی تعلیم لے کے آئے نے؟ اصلاح دی تعلیم لے کے آئے نے, اور اساں اصلاح کرنی ہے. اور اللہ تعالی دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہر موقع تے اصلاح کی تھی. لوگوں ہر فرد دی اصلاح کی تھی, ہر موڑ تے اصلاح کی تھی. کئی بندے اصلاح دا دعویٰ تے کر دے نے, لیکن وہ کامل اصلاح نہیں رکھ دے. کامل اصلاح کیا ہے؟ سب تو پہلے اصلاح یہ نہیں کہ لڑائی جھگڑے تو بچونا, سب تو پہلی اصلاح ہے لوگوں دا عقیدہ ٹھیک کرنا. بندے اندر توحید نہ ہوئے تے اصلاحی بیان, ایک آدھا اصلاحی بیان ہے. سب تو پہلا اصلاحی بیان توحید دا بیان ہے. کسی نو کوڑا لگے کسی نو چنگا لگے, سب تو پہلا بیان اصلاحی بیان توحید. ایتھے توحید بیان کرتے ہوندے نے مولوی لڑائی پا گیا, اللہ دی شان بیان کر گیا, بندیاں دی شان. قرآن کریم وچ رب تعالی نے فرمائے انہاں دے سامنے انہاں دے بندیاں دی شان, بابیاں دی شان, بزرگاں دی شان, بتاں دی شان بیان کرو نا تے خوش ہوندے نے. جدوں رب دی شان بیان کرو تے رب دے مقابلے دے اندر جڑے انہاں نے معبوداں نے باطلا بنائے ہوئے نے انہاں دا رد کرو تے انہاں دے چہریاں تے سیاہی آ جاندی ہے. او میرے بزرگو, اپنے رب دی شان, اپنے خالق دی شان, اپنا مالک دی شان, اپنے رزاق رزق دین والے رب دی شان سن کے خوش ہویا کرو. اور سب تو پہلی جڑی اصلاح ہے وہ توحید دا بیان ہے, عقیدے دی اصلاح ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے عقیدے دی اصلاح کی ہے سب تو پہلے. آپ نے کیا فرمایا لوگوں؟ سب تو پہلے نبی علیہ السلام نے یہ نہیں فرمایا آپس وچ لڑنا نہیں, جھگڑے نہیں کرنے. میرے نبی دی سب تو پہلی دعوت آپ نے فرمایا قولوا لا الہ الا اللہ
तुफलिहू ओ मेरी कौम दे लोगो ते मक्के वाले हो ला इलाहा इल्लल्लाह कहो ला इलाहा इल्लल्लाह दा दिलों इकरार करो ते ला इलाहा इल्लल्लाह दे तकाजे पूरे करो तां तुसी कामयाब होवोगे यानी अल्लाह पाक नू वहदहू ला शरीक मनना हर किस्म दी इबादत दे लायक अल्लाह हर किस्म दे नफे ते नुकसान दा मालिक अल्लाह हर किस्म दे दुख ते सुख दा मालिक अल्लाह इज्जत दे मालिक इज्जत ते जिल्लत दा मालिक अल्लाह अपना नजरिया बनाओ अपनी सोच बनाओ अपनी फिक्र बनाओ अल्लाह दे नबी इस्लाह दा पैगाम लेके आए इस्लाह करते रहे हर मौके ते इस्लाह करते रहे नबी अलैहि सलाम दा बेटा पैदा होया लोगो जिसका नाम इब्राहिम है चंद महीनों के बाद नबी अलैहि सलाम दा बेटा फौत होया जो ही नबी पाक दा बेटा फौत होया लोगो अल्लाह दे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने इस बेटे दे दुख दे अंदर दुखी हो गए नबी अलैहि सलाम परेशान हो गए आपकी आंखों विच आंसू जारी हो गए अल्लाह दी कुदरत दा करिश्मा लोगो ए आसमान दा सूरज भी सूरज ग्रहण लग गई दिन चढ़े हुए इंज लगदा सी जिवें अंधेरा छा गया अल्लाह दे नबी जो दुखी ते गम दी कैफियत विच ने अल्लाह दा आसमान दा जड़ा सूरज है ए भी दुखी हो गया ते गम दी सूरत ते गम दी कैफियत के अंदर है नबी पाक दे दुख दी वजह तो आप दी परेशानी दी वजह तो आप दे दुख दे अंदर आसमान दा सूरज भी शरीक है जदों ए बात कीती गई फौरन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने सहाबा कराम नु जमा फरमाया और जमा करके नबी पाक ने लोगों की सोच की इस्लाह की थी लोगों के नजरिए की इस्लाह की थी लोगों की फिक्र की इस्लाह की थी आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन्ना शम्सा वल कमरा आयतान मिन आयातिल्लाह ऐ मेरे सहाबा ऐलान न करो ये सूरज मेरे गम की वजह तो अपनी रोशनी खत्म कर गया सूरज नू ग्रहण लग गई है ते मेरे बेटे की वफात की वजह तो नहीं नहीं लोगो ये सूरज ते चंद अल्लाह दी आयात विचों आयात निशानियां विचों निशानियां ने ये अल्लाह दी मर्जी नाल तुलू होंदे ने ये अल्लाह दी मर्जी नाल गरूब होंदे ने इन्हां दा किसे दी खुशी नाल कोई ताल्लुक नहीं इन्हां दा किसे दी गमी नाल कोई ताल्लुक नहीं अल्लाह दी इबादत करो नमाज पढ़ो ते रब दे अगे तौबा इस्तिगफार करो अल्लाह पाक सूरज दी रोशनी वापस लौटा देगा अल्लाह पाक इस आजमाइश विच तुहानू पास कर देगा अकीदे दी इस्लाह की थी नबी अलैहि सलाम ने अपने सहाबा कराम दी क्योंकि अल्लाह दे पैगंबर अपनी उम्मत दे मुसले बन के आए नबी अलैहि सलाम इस कायनात दे लोगां दी इस्लाह करने वास्ते आए एक शादी दे अंदर अल्लाह दे पैगंबर तशरीफ लेके गए एक खुशी दे अंदर नबी पाक तशरीफ लेके गए मदीने दे अंदर छोटियां छोटियां बच्चियां इतनी खुश हो गईयां कि साडे घर अल्लाह दा नबी आ गया है साडे घर अल्लाह दा रसूल आ गया है साडे घर कायनात दा सरदार आ गया है साडे घर नबियां दा इमाम आ गया है बच्चियां खुश हुईयां इन्हां बच्चियां ने खुशी दे अंदर आके नबी पाक दी शान दे अंदर नात पढ़ी लोग नबी पाक दी शान दे अंदर शेर पढ़े लोग उन्हां शेरां दे अंदर कहन लगियां फीना नबियुन यालम मा फी गदन साडे अंदर एक ऐसा नबी आ गया है जेड़ा कल दे हालात जानदा है साडे अंदर एक ऐसा नबी आ गया है जेड़ा कल दियां खबरां जानदा है साडे अंदर एक ऐसा नबी आ गया है जेड़ा गैब दे इल्म जानदा है साडे अंदर एक ऐसा नबी आ गया है कल के होना है अल्लाह दा नबी जानदा है फौरन नबी अलैहि सलाम ने उन्हां बच्चियां नू रोकिया ए नहीं समझिया अल्लाह दे पैगंबर ने ए नहीं फरमाया चलो छोटियां बच्चियां ने इन्हां नू की पता हक की होंदा है इन्हां नू की पता दीन की होंदा है ए ते मासूम बच्चियां ने नहीं नहीं लोगो फौरन नबी पाक ने ना बच्चियां नू रोक दिता नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ला यालम मा फी गदन इल्लल्लाह खबरदार खबरदार ए बात ना करो कि ए नबी कल दे हालात कल दियां खबरां जानदा है कल दे हालात ते आने वाले वक्त दे हालात ए जानना मेरे अल्लाह दी शान है ते रब दी शान तुसी मैनू ना दियो मैं अपने रब दी शान नहीं लेना चाहता ए मेरे अल्लाह दी शान है ला यालम मा फी गदन अपना अकीदा ठीक
کرو اپنی سوچ ٹھیک کرو میں کل دے حالات کل دیاں خبراں نہیں جاندا کل کے ہونا ہے میرا اللہ جاندا ہے آنے والے وقت دے اندر کیا ہونا ہے اس دا علم میرے صرف میرے اللہ پاک نو ہے اللہ تو علاوہ کسی اور کو علم نہیں لوگو نبی علیہ الصلوۃ والسلام نے لوگوں دے عقیدے دی اصلاح کیتی تسی بھی اپنے عقیدے ٹھیک کرو حضرت نو ہاتھ وکھایا انہیں آکھے تیری شادی فلاں نال ہوئے گی حضرت نو ہاتھ وکھایا انہیں آکھے فلاں دن تیری شادی مناسب نہیں حضرت نو ہاتھ وکھایا تے میں حساب کتاب لوایا انہیں آکھے فلانا کاروبار تیرے واسطے بہتر کوئی نہیں فلاں جگہ تے رشتہ تیرے واسطے اچھا کوئی نہیں فلاں بندے نو میں وکھایا انہیں آکھے شادی کرنی کوئی نہیں شادی تیرے واسطے بہتر کوئی نہیں لہذا میں بغیر شادی دے رواں گا فلاں حضرت نو ہاتھ وکھایا انہیں آکھے بیٹا تے تیرا ہونا ہی کوئی نہیں اس طرح نے ٹیوے لوان والا بندہ اپنا عقیدہ ٹھیک کرے اپنی سوچ ٹھیک کرے اپنی فکر ٹھیک کرے کل دے حالات صرف اللہ جان دے آن والے حالات تو صرف اللہ پاک نو خبر ہے اور کسی نے بھی خبر نہیں نبی علیہ السلام دے سامنے ایک اور بندہ آیا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک بات کی تھی کہنے لگا اللہ دے پیغمبر جیڑی بات تساں کی تھی ما شاء اللہ و ما شاء محمد اللہ دے پیغمبر انج ہوئے گا جویں اللہ چاہے گا تے جویں محمد صلی اللہ علیہ وسلم چاہن گے انج ہوئے گا جویں اللہ چاہے گا تے جویں تسی چاہو گے اے بات کی تھی نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک ہی آکھے اجعلتنی للہ ندن کیا تو میں نے رب دا شریک کرنا چاہنا ہے خاموش چپ ایک کیڑی گل کرتی ہوں انج ہوئے گا جویں اللہ چاہے گا جویں محمد چاہے گا کی کہنا چاہنا ہے کل کہ ما شاء اللہ وحدہ ویسے ہوگا جیسے میرا اکیلا اللہ چاہے گا صحیح بخاری دا حوالہ لوگو تو انہوں پتہ ہے میں کدی بھی لکی لپٹی بات ٹچکر والی بات تانے والی بات نہیں کرن دا دی تے الحمدللہ کوشش ہوندی ہے صحیح روایات حوالے نال دلیل نال تواڈے سامنے پیش کراں من گھڑت قصہ کہانی کوشش ہوندی ہے تواڈے سامنے بیان نہ کراں اگر کدی بیان ہو بھی جائے کدی بیان لا علمی ہو سکتی ہے جان بوجھ کے الحمدللہ کدی بھی تواڈے سامنے کوئی بھی ضعیف روایت بھی پیش نہیں کیتی جدوں بھی پیش کیتی ہے نبی علیہ السلام دی صحیح حدیث پیش کیتی ہے صحیح بخاری دا حوالہ لوگو نبی پاک نے فرمایا کیا تو میں نو رب دا شریک بنانا چاہنا ہے کہ ما شاء اللہ وحدہ ویسے ہوگا جیسے میرا اکیلا اللہ چاہے گا ان جوئے گا جنہیں کلا اللہ چاہے گا نبی علیہ السلام مسلح بن کے آئے اصلاح کرنے والے بن کے آئے ہر موقع تے ہر موڑ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت دے لوگاں دی اصلاح کی تھی لیکن سب تو پہلے کیڑی شے دی اصلاح کی تھی اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب تو پہلے عقیدے دی اصلاح کی تھی عقیدے دی اپنا عقیدہ ٹھیک کرو رب تو علاوہ کوئی کچھ نہیں کر سکتا نفع نقصان دا مالک اللہ اور یاد رکھو اے جڑا عقیدہ اے دلیری والا عقیدہ ہے اللہ تو علاوہ جنہ تو ڈردے رہنا جادو تو ڈردے رہنا فلانی شے تو ڈردے رہنا بھوت تو ڈردے رہنا تویزہ تو ڈردے اے غلامی والا عقیدہ ہے اے ڈرپوک عقیدہ ہے بہادری والا دریری والا غیرت والا آزادی والا عقیدہ کیا ہے میرے رب تو علاوہ کوئی نفع دا مالک بھی نہیں میرے رب تو علاوہ کوئی نقصان دا مالک نہیں میرا اللہ نہ چاہے تو کوئی کسی دے روپے دا نقصان بھی نہیں کر سکتا جے میرا رب نہ چاہے تو کوئی کسی نے ایک روپے دا فائدہ بھی نہیں دے سکتا سارے نفع نقصان دا مالک کون ہے صرف اللہ موت حیات دا مالک کون ہے صرف اللہ نبی علیہ السلام ایک درخت تلے آرام کر رہے تے ایک بندہ آیا نبی علیہ السلام دی تلوار درخت نہ لٹکی ہوئی ہے انہیں تلوار لا کے نبی علیہ السلام نے اٹھا کے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم میں یاسیمو کا منی ہون دسو میں نے تواڈے کولوں اس تلوار تو میرے کولوں تانوں کون بچائے گا اس تلوار تو تانوں کون بچائے گا نبی علیہ السلام گھبرائے نہیں آپ پریشان نہیں ہوئے آپ نے فرمایا اللہ میرا اللہ بچائے گا آپ نے یہ نہیں فرمایا کہ میں اپنی چلاکی دے ذریعے بچ جاواں گا اپنی سمجھداری دے ذریعے بچ جاواں گا اپنے غور دے ذریعے بچ جاواں گا اپنی قوت تے طاقت دے ذریعے بچ جاواں گا نہیں لوگو آپ نے کیا فرمایا اللہ میں میرا رب بچائے گا لوگو اینی کو گل سنی تے جوان کمب گیا تے تلوار نیچے گر گئی تلوار زمین تے گر گئی آپ نے تلوار اٹھائی آپ نے فرمایا ہون دس کون بچائے گا
ہن دس سمجھ آئی لوگو نفع نقصان دا مالک کون ہے؟ اللہ۔ موت حیات دا مالک کون ہے؟ اللہ۔ اپنی اصلاح کرو۔ جدوں بھی اولاد منگنی ہے تے صرف رب کو منگنی ہے، جدوں بھی رزق روزی دا سوال کرنا ہے تے اللہ کو سوال کرنا ہے، جدوں بھی برکت دا سوال کرنا ہے اللہ کو سوال کرنا ہے، جدوں بھی شفا دا سوال کرنا ہے رب کو سوال کرنا ہے۔ کئی بندے آندے نے لوگاں کو مدد کیوں منگدے ہو، قرضہ بھی تو ادھار لیندے ہو، کسے نوں آندے ہو مینوں اوتے یہ دنیاوی وسائل نے، دنیاوی وسائل نبی علیہ السلام نے بھی اختیار کیتے۔ آپ نے یہودیوں کو قرض نہیں لیا، آپ نے مشرکوں کو قرض نہیں لیا، لیا بھائی ادھے کوئی حرج نہیں۔ ما فوق الاسباب، اسباب تو ہٹ کے کہ ظاہری سبب نظر کوئی نہیں آ رہا، اس وقت مدد صرف کون کر دے؟ اللہ۔ ما تحت الاسباب، اسباب دا پتہ میں کسی نوں آنا مینوں تو گلاس پکڑا دے، میں کسی نوں آنا مینوں تو کپڑا پکڑا دو، یہ تے اسباب موجود نے۔ اصل قوت طاقت ہے کہ رب اپنے عرش تے موجود ہے تے پوری دنیا دا نظام چلا رہے ہیں۔ اللہ اپنے عرش تے مستوی ہے تے پوری دنیا دا، اللہ ہر جگہ تے موجود نہیں۔ اپنا نظریہ ٹھیک کرو، اپنی سوچ۔ رب ہر جگہ پہ، اس میں بھی اللہ، اس میں بھی اللہ، درخت میں بھی اللہ، حجر میں اللہ، شجر میں اللہ، دل میں اللہ، فلاں اللہ فلاں۔ اوے نہیں نہیں لوگو، فلاں جگہ نہیں۔ رب کہاں ہے؟ عرش معلیٰ پہ مستوی ہے۔ الرحمن علی العرش استویٰ، رب دا قرآن کہندا ہے رب کہاں ہے؟ بولو۔ اچھا میں ایتھے موجود ہاں، میں ایتھے موجود ہاں، تسی مینوں آندے موبائل چک دیو، میں تانوں موبائل چک، ایک کمال ہے، ایک کمال ہے۔ کمال دے وے اوتھوں بندہ موبائل چک کے تے ایتھے پڑھا دے کسے اوتھوں بیٹھ کے۔ رب عرش تے ہے، کس طرح مستوی ہے سانوں نہیں علم، کیونکہ بندیاں کو اسی مثال تے نہیں دے سکتے۔ کرسی تے رب انج بیٹھا ہے، رب کسے دی مثال دا محتاج نہیں، رب دے ورگا کوئی نہیں ہو سکدا، کیونکہ وہ خالق ہے، اسی مخلوق ہاں۔ اللہ دے ہاں مثالاں نہیں دتیاں جاندیاں، اللہ دے بارے مثالاں نہیں دتیاں جاندیاں۔ اللہ رب العالمین کس طرح مستوی ہے عرش تے، جویں او دی شان دے لائق ہے، جویں او دی عزت دے لائق ہے، جویں او دے رب دے مقام دے لائق ہے۔ ساڈا عقیدہ لوگو رب کتھے مستوی ہے؟ عرش تے مستوی ہے، اوتھوں کائنات دا نظام چلا رہا ہے، اوتھوں کائنات دے نفع نقصان دا مالک ہے۔ اللہ دے پیغمبر اصلاح کرن واسطے آئے، اور نبی علیہ الصلوۃ والسلام نے سب تو پہلے اللہ دے پیغمبر نے آ کے اپنی امت دے لوگاں دے عقیدے دی اصلاح کیتی۔ لوگوں عقیدے تو بعد نبی علیہ الصلوۃ والسلام نے گھریلو مسائل دی اصلاح کیتی۔ اللہ دے پیغمبر نے والدین دے حقوق بیان کیتے، اللہ دے پیغمبر نے ماں باپ دے الگ الگ حقوق بیان کیتے، اللہ دے پیغمبر نے والدین نو بچیاں دے حقوق دسے، اللہ دے پیغمبر نے بہناں نو بھراواں دے حقوق دسے، بھراواں نو بہناں دے حقوق دسے۔ اللہ دے پیغمبر نے ہمسایاں دے حقوق بیان کیتے۔ نبی علیہ الصلوۃ والسلام اصلاح کرن واسطے آئے، بیوی دے حقوق بیان کیتے۔ اللہ دے پیغمبر اصلاح کرن واسطے آئے، شوہر دے حقوق بیان کیتے۔ اللہ دے محبوب پیغمبر اصلاح کرن واسطے آئے، چھوٹے بچیاں دے حقوق بیان کیتے۔ نبی پاک اصلاح کرن واسطے آئے، بزرگاں دے حقوق بیان کیتے۔ اللہ دے پیغمبر اصلاح کرن واسطے آئے، یتیماں تے مسکیناں تے غریباں دے حقوق بیان کیتے۔ نبی پاک اصلاح کرن واسطے آئے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاماں تے نوکراں دے حقوق بیان کیتے۔ اللہ دے پیغمبر اصلاح کرن واسطے آئے، سفر دے آداب بیان کیتے۔ نبی علیہ السلام اصلاح کرن واسطے آئے، خرید و فروخت دے مسائل بیان کیتے۔ اللہ دے پیغمبر اپنی امت دی لوگاں دی اصلاح کرن واسطے آئے، زندگی دے ہر شعبے دے مسائل بیان کیتے۔ لوگوں اے جتنیاں بھی چیزاں میں گنتی کیتیاں نے، اے ایک ایک الگ الگ جمعے دی پوری تقریر ہے، اور انشاءاللہ اللہ پاک نے توفیق دیتی تے میں ضرور ایک ایک چیز تے تواڈے سامنے مکمل جمعہ پیش کراں گا رب تعالی دی توفیق نال۔ لیکن میں جڑی گزارش کر رہا ساں لوگوں، اللہ دے جتنے بھی نبی آئے اپنی امت دے لوگاں دی اصلاح کرن واسطے آئے۔ نبی علیہ الصلوۃ والسلام جو اللہ دی زمین تے تشریف لے کے آئے، اپنی امت دے لوگاں دی اصلاح کرن واسطے آئے۔ مجموعی طور تے اللہ دے پیغمبر نے عقیدے دی سب تو پہلے اصلاح کی تھی، اور دوسرے نمبر تے مجموعی طور تے نبی پاک
सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम ने हर फर्द दे हुकूक बयान करके अपनी उम्मत दे लोगां दी इसलाह कीती। लेकिन फर्दन भी किसी मौके पे नबी अलैहिस्सलाम ने अगर किसी बंदे दे अंदर कोई गलती देखी है फौरन अल्लाह दे पैगंबर ने ओदी इसलाह कीती है। जे समझ ना आवे ते नबी अलैहिस्सलाम दी उस हदीस ते गौर करो जो कि सही बुखारी दे अंदर मौजूद है। आप दे सहाबी हजरत उमर बिन नबी सलमा बयान करते ने जो कि नबी पाक दे रबीब बेटे ने, सगे बेटे नहीं रबीब बेटे ने। हजरत उमर बिन नबी सलमा रज़ी अल्लाह तआला अन्हु यानी अल्लाह दे पैगंबर ने जिस औरत दे नाल निकाह कीता वो औरत पहले तो ही शादीशुदा, उथों अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जिस औरत दे नाल मां जी उम्म सलमा दे नाल निकाह कीता लोग उथों पहले कोलों ही औलाद है सी। वो पहले घर वाली औलाद जदों नबी अलैहिस्सलाम दे नाल निकाह होया अपनी मां दे नाल रहंदी रही। अल्लाह दे पैगंबर ने उस बच्चे दी तरबियत कीती, नबी पाक दा रबीब बेटा बन गया। हजरत उमर बिन नबी सलमा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने खाना लगा है, खाने दा दस्तरखान लगा है, मैं खाना खान लगा अपनी मर्जी नाल खाना खान लगा जिवें छोटे जे बच्चों की आदत होंदी है जिथों दिल आखे तो खाना शुरू कर देंगे ने। फौरन नबी पाक ने मैनू रोकिया ते रोक के आपने फरमाया उदनु मिन्नी, ऐ उमर मेरे करीब हो जा, ऐ उमर बिन नबी सलमा जरा मेरे कोल आ जा, मेरे नेड़े आ जा। अल्लाह दे पैगंबर ने अपने करीब कीता और करीब करके नबी अलैहिस्सलाम ने उस वक्त तीन बातें सिखाइयां। नबी पाक दी तरबियत दा अंदाज देखो, अल्लाह दे पैगंबर ने कोई सख्ती वाली गाल नहीं की थी, अल्लाह दे पैगंबर ने कोई झिड़कन वाली बात नहीं की थी। आपने फरमाया या बुनैया, ऐ प्यारे बेटे, या गुलाम, ऐ मासूम बाल। असी जदों भी अपनी औलाद नूं बुलाना होवे गुस्से नाल बुलाने या गाली दे जरिए बुलाने, लेकिन अल्लाह दे पैगंबर ने छोटे जे मासूम बच्चे नूं या बुनैया, ऐ छोटे मासूम बाल, या गुलाम, ऐ मासूम बच्चे, इस तरह अल्लाह दे पैगंबर ने कह के बुलाया। और नबी अलैहिस्सलाम ने तीन गल्लां सिखाइयां। आपने फरमाया सम्मिल्ला, आज तो बाद जिस वक्त खाना खान लगे सब तो पहले अल्लाह का नाम लेना है, फिर खाना शुरू करना है, बिस्मिल्लाह पढ़नी है, फिर खाना शुरू करना है। दूसरे नंबर पर नबी अलैहिस्सलाम ने फरमाया कुल भी यमीनिक, आज तो बाद जदों भी खाना खाने सज्जे हाथ दे नाल खाना खाना है, खब्बे हाथ का इस्तेमाल नहीं करना। तीसरी बात अल्लाह दे पैगंबर ने क्या की थी लोगों, नबी अलैहिस्सलाम ने फरमाया, अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया वकुल बिम्मा यलीक, ऐ प्यारे बेटे आज तो बाद जदों भी खाना खान लगे अपने सामने खाना खाना, अपने अगों खाना खाना, किसी और के सामने खाना नहीं खाना, किसी और के अगों खाना नहीं खाना। हजरत उमर बिन नबी सलमा फरमाते ने छोटी उम्र के अंदर मेरे बाबा अल्लाह दे महबूब पैगंबर ने जेड़ी मेरी तरबियत ते इस्लाह की सी वो इस्लाह दा इतना असर होया पूरी जिंदगी दे अंदर कदी भी मैं खाना नहीं खाता कि मैं बिस्मिल्लाह ना पढ़ी होवे। पूरी जिंदगी दे अंदर कदी भी मैं इस तरह खाना नहीं खाता कि मैं खब्बे हाथ नाल खाना खाता होवे। हमेशा बिस्मिल्लाह पढ़ के खाना खाता रहे, हमेशा सज्जे हाथ नाल खाना खाता रहे, हमेशा पूरी जिंदगी दे अंदर अपने अगों ते अपना हिस्सा ते अपना सामने खाना खाता रहे। कदी भी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इस हदीस की मुखालफत नहीं की थी। ये क्यों बच्चा ठीक होया लोगो, इस्लाह दे जरिए ठीक होया। आज तो बाद तुसी भी अपनी आदत बनाओ जिस मौके ते भी बच्चा गलती करे फौरन अपने बेटे दी इस्लाह करना, फौरन इस्लाह करनी। असि आने छोटा जा बच्चा है कपड़े नहीं भी पाए तो कोई मसला, ए बच्ची है छोटी जी कोई मसला नहीं, क्यों कोई मसला नहीं। कल एक बंदे दी मैनू बात बड़ी प्यारी लगी, बड़ी प्यारी लगी। उन्हें कहा जी मेरिया बेटियां ऐ छोटियां छोटियां ने, इतनियां बड़ियां भी नहीं। उन्हें कहा जी मैं हुण अपनी बेटी दा बोसा लेना, चुम्मी भी नहीं लैंदा, हालांकि इस्लाम में लेना जायज है, वालिद ले सकदे, लेकिन वो आंदे मैं इसलिए नहीं लैंदा प्यार करना मुहब्बत करना इसलिए ताकि बच्ची नू पता होवे कि बाप चुम्मी नहीं ले रहा, कोई और अगर बदबख्ती करन लगे फौरन बच्ची बोले। तरबियत करो अपने बच्चों दी, छोटे छोटे बच्चों के बारे बड़े बड़े दरिंदे बड़े बड़े बदबख्त लोग जेड़े इन्हां बच्चों नू बगला के खराब कर रहे हैं। छोटी उम्र तो अपने बच्चों की इस्लाह करो, स्कूल अपने बच्चों ते गौर और तवज्जो रखो, मस्जिद अपने बच्चों ते गौर और तवज्जो रखो, तुहाडे बच्चों की इज्जत महफूज होवे, तुहाडे बच्चों का मुस्तकबिल महफूज होवे। और याद रखो एवें
ایویں فوری ڈنڈا بھی ہر ویلے نہ چکی رکھیا کرو اپنے بچے اصلاح کریا کرو اپنے بچے زج کیتی رکھنے اسی بچیاں نو ساڈی عادت ہے چھوٹی عمر کولوں اسی انہاں دے حوصلے پست کرنے ہاں میں کئی مرتبہ کئی تقریراں وچ بات کیتی ہے شاید جمعے وچ بھی کیتی ہوے اسی اپنے بچیاں دے حوصلے بلند نہیں کردے غیراں دے بچیاں دے حوصلے بلند اے منڈا بڑا چنگا ہے جی لوکاں دے بچیاں دی تعریف کردا ہے اپنے بچے دی ہر ویلے کیڑے کڈدا ہے میں دسو جیڑا والد ہی سویر تو لے کے شام تک اپنے بچے نو گندا کرے گا اس بچے دی معاشرے وچ کی عزت بنے گی ابے ہی نہیں بنائی کون ان رشتہ دے گا کون ان عزت کرے گا جدوں سکا باپ عزت نہیں کردا جدوں ماں عزت نہیں کردی صبح تو لے کے شام تک ابا ہی جدوں الزام لگاوے گا باہر والے دی کدوں عزت کرن گے اپنے بچیاں دی اصلاح کرو تربیت کرو انہاں نو عزت دیو ان وقت دیو انہاں دی سونی تربیت کرو اے نبی پاک دی نبوی طریقہ لوگو آپ نے اس بچے دی ایسی اصلاح کی تھی پوری زندگی وچ مخالفت نہیں کی تھی نبی پاک دی اس حدیث دی اپنے بچیاں دے لباس دی اصلاح کرو اپنے بچیاں دے اخلاق دی اصلاح کرو اپنے بچیاں دے چلن پھرن دے انداز دی اصلاح کرو دوستی دے معاملے وچ اصلاح کرو کھان پین دے معاملے وچ اصلاح کرو بولن دے معاملے وچ اصلاح کرو اے نبی پاک دی سنت دی تعلیم ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی امت دے لوگاں واسطے مسلح بن کے آئے اپنی امت دے لوگاں دی اصلاح کرنے واسطے آئے یقین منو کئی والدین سویر تو لے کے شام تک اپنے بچوں نو زج کیتی رکھن گے تکلیف ہوندی ہے بڑی بچوں بھی چاہیے اپنے بچوں دا اپنے والدین دا ادب کرن لیکن اکثریت میں یہ نہیں کہندا کہ سارے ہی انج لیکن اکثر جڑے بچے والدین دی قدر نہیں نہ کردے او دی وجہ یہ ہے کہ پیو ماں اپنے بچوں دی قدر نہیں کردے انہاں نو زج کیتی رکھدے نے گندا کیتی رکھدے نے تے بچے دے ذہن وچ ابے دے خلاف ایک زہر بھریندا رہندا ہے جدوں وہ بڑا ہوندا ہے وہ زہر اگل کے باہر ہوندا ہے اور وہ باپ دے نال بدتمیزی تے بے ادبی کردا ہے یہ مسجد نماز چوں پیغام لے کے اپنے بچوں نوں پیار کرنا ہے سونے انداز چ یا بنیا اے میرے پیارے بیٹے اے میرے پیارے بچے اس طرح کر کے اپنے بچوں نوں بلاؤ نبی علیہ الصلوۃ والسلام کوئی انس ہوندا سی تے آپ صلی اللہ علیہ وسلم نوں کنج پیار تو یا انیس انس نوں انیس کر کے بلاؤ اسی نام بگاڑ کے بلاندے ہیں اسی نام بگاڑ کے بلاندے خود بچیاں دے نام بگڑے ہوئے رکھے ہوئے نے تاکہ معاشرے چوں گندے ہون اپنے بچوں نوں عزت دینا سکھو اپنے بچوں دی اصلاح کرو اپنے بچوں دی تربیت کرو جو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طریقہ تے آپ دا انداز نبی پاک دی اصلاح دے غور انداز تے غور کرو اللہ تعالی دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہر موقع تے ہر موڑ تے لوگاں دی اصلاح ڈنڈا سوٹا نہیں چکیا نبی پاک نے اصلاح کیتی ہے اصلاح نال لوگ ٹھیک ہوندے نے اسی زج کر دینے ہاں اسی تنقید برائے تنقید کرنے ہاں یعنی اسی کسے تے تنقید کرنی بھی ہوئے نا اندروں واٹے ہوندے انہوں گندہ کریے ان خراب کریے اے دی عزت نو خراب کریے اے جڑا واٹے نا یقین منو 30 سال ہو گئے نے کئی نمازی ایسے نے جنہ دی نماز حالے تک ٹھیک نہیں ہوئی او دی وجہ کسے جگہ تے مولوی صاحب دی کمزوری ہے کتھے جگہ تے بابے دی ضد ہے مول صاحب دی کمزوری کی ہے مولوی نے مسئلہ جمعے جو بیان کیتا نا انج دی سٹ مار کے انج دی ٹچکر مار کے بیان کیتا ہے بندے نے آکھیا میرے مولوی میرے تے تنقید کر رہا تے میرے نال ضد کیتی پیا بندے آکھیا اللہ بھائی ضد وچ بن نہیں نا تو قرآن بھی پڑھے تے میں نہیں مننا یقین منو اے ضداں دی وجہ تو ٹچکر دی نبی پاک دا انداز یہ نہیں نبی علیہ الصلوۃ والسلام نے کبھی بھی مسئلہ بیان کرنا ہوندا سی تو آپ کیا فرمان ما بالو قوم لوگوں کسی قوم کو کیا ہو گیا نام نہیں سن لیندے ڈائریکٹ اشارہ نہیں سن کر دے ڈائریکٹ ٹچکر نبی پاک نہیں سن کر دے تاں تے لوگ ٹھیک ہوندے سن اللہ پاک نے سیدنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے سکے مسات حضرت مصطح بن اساسہ نال ناراض ہوئے تے ناراضگی دی وجہ بھی جائز تھی کیونکہ صدیق دی بیٹی تے الزام لگا تے مصطح بن اساسہ انہاں دے وچ شامل ہو گیا جڑے الزام لان والے سن تے مصطح بن اساسہ غریب جا صحابی سی حضرت ابو بکر صدیق دا مسات بھی سی ابو بکر او دے ماہانہ خرچہ بھی دیندے سن جدوں مخالفاں دی صف شامل ہویا ابو بکر نے کہا
کیا اج تو بعد مصطفیٰ بن اساسہ نو خرچہ نہیں دینا کیونکہ انہیں زیادتی کی ہے. چلو صحیح گل ہوندی نا تے پھر بھی میں کہندا حق نال کھلو گے, جھوٹی گل سی تے میرے مخالفاں نال کھلوتا خرچہ میں کوئی نہیں دینا. رب رؤوف الرحیم دا انداز دیکھو. ڈائریکٹ اللہ پاک نے صدیق دا ذکر کر کے یہ نہیں آکھیا معاف کر, حالانکہ اللہ سی معاف کر سکتا. اللہ پاک حکم دے کے صدیق نو کہہ سکتا میرے نبی آکھو صدیق نو, کہو صدیق نو کہ صدیق کیوں معاف نہیں کر رہا, لیکن یہ بات نہیں کی تھی. اللہ پاک نے قرآن نازل کیتا, اے میرے نبی اپنے امت دے لوگاں نو دس دیو کیا تسی یہ نہیں چاہتے کہ اللہ تانوں معاف کر دے؟ الا تحبون ان یغفر اللہ لکم, کیا تسی پسند نہیں کرتے کہ اللہ تانوں معاف کرے؟ فوراً صدیق نو سمجھ آ گئی جیڑا میں غصے ہویا نا اللہ پاک نے اے اشارہ مینوں دیتا ہے, لہذا فوری کہنے لگے اللہ دے نبی میری اصلاح ہو گئی ہے, میں مصطفیٰ بن اساسہ نال صلح بھی کر رہا ہوں, معذرت بھی کر رہا ہوں, تے میں مصطفیٰ بن اساسہ نو آئندہ خرچہ بھی دیاں گا. اصلاحی انداز, تنقیدی انداز نہیں. یاد رکھو بچے بگڑتے بھی اس وجہ تو نے, نوجوان بگڑتے بھی اس وجہ تو نے. مسجد کے معاملات دے اندر خرابی اس وقت ہوندی ہے, نمازیاں دی آپس سے لڑائی اس وقت ہوندی ہے, برادریاں دی آپس سے لڑائی اس وقت ہوندی ہے جدوں اسی ٹچ کر جنوں اسی کہنے ہیں تیلی لاؤنا, تیلیاں لاؤنے ہیں, خفیہ شرارتاں کرنے ہیں, چھپی چھپی اشارے شرارت آندا میں او گل ماری ہے ویکھے منہ او دا پڑ گیا سی وجی سی ڈائریکٹ نو. اے جڑی وجاں نے نا اے نبی پاک دا انداز نہیں, اے جڑا گلاں مارن ہے نا اے نبی پاک دا انداز نہیں. نبی انداز کیا ہے؟ بندہ مسجد دے اندر پیشاب کر رہے ہیں قضاء حاجت مسجد اللہ دے گھر, صحابہ چپ لے ڈنڈے بھی یہ دی کیویں جرات ہے مسجد تے پیشاب کرے, مسجد چنج کرے. آج کوئی بچہ ایتھے کر کے وکھاوے لگ پتا جائے گا کہ جے مسجد دے او دے پیو نوں تکے مار کے نہ کر دین پھر آکھیا جی ہن اے وی عادت نہیں بنا لینی. اودوں تے چلو انہوں پتہ نہیں سی, جان بچ کے کوئی منڈے لے آوے تے پیشاب کرواوے, میں وینا انہاں دا حوصلہ کنا, انہوں واقعی ڈنڈے مارنے چاہیے جڑا جان بوجھ کے ان تے پتہ نہیں سی مسئلہ. نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ غصے ہوئے, آپ نے فرمایا میرے صحابہ غصے نہ ہو, غصے اے وے میرے نبی دا انداز, آپ نے فرمایا میرے صحابہ غصے نہ ہو, غصے نہیں ہوئے. جدوں نے مکمل قضاء حاجت کر لی آپ نے بلایا, آپ نے فرمایا اے اللہ دا گھر ہے, اے اللہ دا گھر ہے اور اس گھر دے اندر قضاء حاجت نہیں کرنی, قضاء حاجت دور جا کے کرنی ہے. نبی علیہ السلام نے ڈول پانی دا منگوایا, اوتھے بہا دیتا, جگہ صاف ہو گئی. نبی علیہ السلام نے او دی اصلاح کیتی, اصلاح دا اتنا اثر ہویا نماز وچ دعا کرن دیا سی اللہ سونیا اے محمد صلی اللہ علیہ وسلم معاف کریں تے اے جڑے نال والے نا انہاں نوں معاف نہ کریں. حدیث کے الفاظ میں اللہ اے محمد صلی اللہ علیہ وسلم معاف کری, اے نال والے نوں معاف نہ کری. کیوں؟ مینوں مارن لگے سن, مینوں کٹن لگے سن, میرے تے سختی کر رہے. آپ نے فرمایا نہ میرے یار انج نہیں کہنا بلکہ ساریاں واسطے معافی دی دعا کرن. نبی علیہ السلام نے اصلاح کیتی, دی اصلاح ہو گئی. نبی پاک دا جلیل القدر صحابی بنیا, دین دا کم کیتا اسلام بندے نے. کیڑی شے دی وجہ تو؟ اصلاح دی وجہ تو. اللہ دے پیغمبر کولوں ایک نوجوان آیا, نبی علیہ الصلوۃ والسلام کو لا کے اللہ دے پیغمبر نو کہن لگا کلمہ تے میں تہاڈا پڑھ لینا وا لیکن ایک مجبوری ہے. کیا مجبوری ہے؟ اللہ دے پیغمبر مینوں بدکاری دی اجازت دے دیو, زنا دی اجازت دے دیو, عادت ایسی ہے چھوڑ نہیں سکتا میں. نبی علیہ الصلوۃ والسلام صحابہ غصے ہون لگے نے, بھئی نبی پاک دے سامنے آ کے ایڈی وڈی سخت گل کرن لگے, کوڑی گل کرن لگے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ڈنڈا سوٹا نہیں ماریا لوگو, دھکا نہیں ماریا لوگو. نبی پاک دا انداز کیا ہے؟ اللہ دے نبی مسلم بن کے آئے, اصلاح کرنے واسطے آئے. نبی علیہ الصلوۃ والسلام نے کیا ارشاد فرمایا؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سمجھایا, ذہنی طور تے تیار کیتا, زبردستی طور تے بھی تے نبی پاک فرما سکتے سن کہ میں نہیں دینی اجازت, میں نہیں دینی اجازت کہہ سکتے سن اللہ دے نبی, لیکن نبی پاک نے ڈائریکٹ بات نہیں کی تھی. آپ نے فرمایا اچھا تو سوال کیتا اجازت دے تے میرے ایک سوال دا جواب دے. جی اللہ دے پیغمبر, جیڑی سوچ تو کسے دی بہن بیٹی بیوی دے کسے دے عظیم رشتے دے بارے رکھنا ہے, کیا تو برداشت کرے گا؟ کوئی تیری بیٹی نال اس طرح دی سوچ رکھے, کوئی تیری بہن نال اس طرح دی سوچ رکھے, کوئی تیری گھر والی نال اس طرح دی سوچ رکھے, کوئی تیرے رشتے نال اس طرح دی سوچ رکھے. کہنے لگا نہیں اللہ دے پیغمبر میری غیرت گوارا نہیں کر دی, میں کدی بھی گوارا نہیں کراں گا, میں کدی بھی برداشت نہیں کراں گا. آپ نے فرمایا میرے یار جے دے نال تو
کرن دی سوچ رکھنا ہے وہ بھی تے کسے دی بہن ہوئے گی وہ بھی تے کسے دی بیٹی ہوئے گی وہ بھی تے کسے دی عزت ہوئے گی کہنے لگا اللہ دے نبی میں نے مسئلہ سمجھ آ گیا ہے میری اصلاح ہو گئی ہے دعا کرو اللہ پاک میرے دل میں جو ہے چاہتی ختم کر دے وے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ادھے سینے تے ہاتھ رکھیا لوگو آپ نے فرمایا اللہ ادھا سینہ پاک کر دے اللہ ادھا دل پاک کر دے صحابہ فرماندے نے پوری زندگی ہے نبی پاک دا یار جدوں بھی گلی تے بازار چلدا سی کدی بھی نظراں اٹھا کے سینوں تردیا نہیں ویکھیا پوری زندگی نظراں ڈھکا کے ٹردا رہے نظراں نیچے کر کے ٹردا رہے نظراں نیویاں کر کے ٹردا رہے نظراں جھکا کے ٹردا رہے کیڑی شے دی وجہ تو اصلاح دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم خوبی ہے اللہ دے پیغمبر مسلم بن کے آئے اپنی امت دے لوگاں دی اصلاح کرن واسطے آئے اللہ دے پیغمبر اپنی امت دے لوگاں دی تربیت کرن واسطے آئے ڈھیر ساری روایات میں لیکن میں آخری حدیث تواڈے سامنے پیش کراں تاکہ کوئی بات سمجھ آ جائے تاکہ ساڈی آپس دے اندر اصلاح ہو جائے شیطان شروع تو شرارتاں کردا آ رہا ہے اج بھی شرارتاں کر رہا ہے قیامت تک دیاں شرارتاں جاری رہن گیاں نبی علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر بھی نبی پاک مدینے پاک وچ نے انہیں شرارت کیتی ہے شرارت کیا ہے بنو خزرج تے بنو اوس دو قبیلے انصاری قبیلے نے انہاں نوں آپس دے اندر لڑان دی کوشش کیتی ہے ایک یہودی دی شرارت دی وجہ تو ایک انصاری نے دوسرے انصاری نوں تانا دیتا جدوں برادری دے تانے وجے لوگو او برادری والے اکٹھے ہو کے آ گئے اوس تے خزرج دوویں آپس دے اندر اکٹھے ہو کے آ گئے کہن لگے بستی مدینے دی بستی وچ نہیں لڑنا مدینے تو باہر آ جاؤ میدان لگے گا وینیا کیڑی برادری ون کرے گی تے کیڑی برادری ہار جائے گی وینیا ہن برادریاں دا مقابلہ ہو جاندا ہے کیڑی برادری جتے گی تے کیڑی برادری ہار جائے گی جدوں انہاں دا آپس دے اندر مقابلہ ہون لگا لوگو نبیاں دے امام تک خبر پہنچ گئی اللہ دے پیغمبر تواڈے انصاری صحابہ دور جاہلیت دے نعرے لگا رہے نے ایک دوسرے دی برادری دا مقابلہ ہو گیا سچ دی برادری دے بارے انج دی گل کیوں کرن فلانی برادری والے ساڈی برادری دے بارے انج دی گل کیوں کرن تلواراں اٹھیاں ہوئیاں نے ادھر وہ قتل کرن دی چاہت رکھدے نے دوسری سائیڈ تو وہ قتل کرن دی چاہت رکھدے نے نبی پاک نے اپنے صحابہ دی جماعت نوں نال لایا لوگو میں حدیث دے اندر پڑھے اللہ دے پیغمبر دوڑتے ہوئے تشریف لے کے گئے فوراً نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دیاں صفاں دے درمیان کھڑے ہو گئے اس سائیڈ تے دوسری برادری ہے دوسری سائیڈ تے دوسری برادری ہے اس درمیان دے اندر اللہ دے پیغمبر کھڑے ہو گئے نبی علیہ الصلوۃ والسلام نے اس موقع تے خطبہ ارشاد فرمایا اے اسلحہ چکی پھردے نے اے تلواراں چکی پھردے نے اے تیر چکی پھردے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انصاریو اللہ دا شکر ادا کرو اللہ پاک نے تنو ہدایت دیتی اللہ نے تنو اسلام دیتا اللہ نے تنو ایمان دیتا اس اسلام دی وجہ تو اس ایمان دی وجہ تو تنو ہدایت ملی ہے تے تنو عزت ملی ہے تواڈیاں آپس دے اندر لڑائیاں ختم ہو گئیاں ورنہ پہلے تو ہی تسی لڑتے آ رہے ہو یہودی تواڈے تے حکومتاں کرتے آ رہے نے تسی اللہ دے اس اسلام دی قدر کرو تسی اللہ دی اس نعمت دی قدر کرو جدوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں نے سامنے اسلام تے ایمان والا رشتہ پیش کیتا لوگو اسے ٹائم اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرمایا اللہ فرماتا ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا اے لوگو سارے دے سارے اللہ دی رسی نو پکڑ لو یعنی دین نو پکڑ لو اسلام نو پکڑ لو قرآن تے حدیث نو پکڑ لو نبی پاک دی دعوت نو پکڑ لو تے آپس دے اندر لڑائی جھگڑے نہ کرو جے تسی لڑائی جھگڑے کرن دا ارادہ رکھ دے ہو تے اس تو پہلے والے حالات یاد کرو وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اس وقت نو یاد کرو جدوں تسی ایک دوسرے دے دشمن سو اللہ پاک نے اسلام دی وجہ تو تانوں ہدایت دتی تواڈیاں دشمنیاں ختم ہو گئیاں فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ تواڈے دلاں دے اندر الفت تے محبت آ گئی فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا تواڈے وچوں برادریاں دے فرق ختم ہو گئے علاقیاں دے فرق ختم ہو گئے تواڈے وچوں زبان تے لسان دے فرق ختم ہو گئے تسی اللہ دی نعمت اسلام دی وجہ تو نبی پاک دی دعوت دی وجہ تو آپس دے اندر بھائی بھائی بن گئے سو اللہ دے اس فضل نو یاد کرو جے
تساں رب دے فضل نو یاد نہ کیتا اللہ نے قرآن کریم دے ایک اور مقام تے اعلان فرمایا اللہ فرماتا ولا تنازعوا آپس دے اندر جھگڑے نہ کرو جے تساں آپس دے اندر جھگڑے کیتے فتفشلوا فتذهب ريحكم جے تساں آپس دے اندر اختیار تنازعات کیتے او برادری والا اس برادری نال لڑن لگ پیا او کنبے تے قبیلے دی آپس لڑائی شروع کر دیتی اللہ فرماندا اللہ تہاڈی قوت ختم کر دے گا اللہ تہاڈی طاقت ختم کر دے گا پھر دشمن تہاڈے اوتے مسلط ہو جائے گا پھر دشمن تہاڈے اوتے حکومت کرے گا اللہ دے نبی دی اس دعوت دی وجہ تو نبی پاک دے یاراں دی ایسی اصلاح ہوئی جڑے ایک دوسرے نو تیر تے تلوار دے مقابلے وکھا کے ایک دوسرے نو قتل کرن دی چاہت رکھدے سن ایک دوسرے دا خون بہان دی چاہت رکھدے سن میں حدیث دے اندر پڑھیا لوگو نبی پاک دی اس اصلاح دی وجہ تو ایک دوسرے نو سینے نال لا کے اکھاں وچوں آنسو بہا کے ایک دوسرے نو بھائی بھائی کہہ رہے سن شیر و شکر ہو گئے سن آپس وچ محبت پیدا ہو گئی آپس وچ پیار پیدا ہو گیا کیڑی شے دی وجہ تو اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو نبی پاک دی اس اصلاح والی دعوت دی وجہ تو اج میں پیغام دیاں گا اپنے دلاں وچوں برادریزم دی نفرت ختم کرو او فلانا او فلانا او فلانا اپنے دلاں وچوں اے سرکی تے پنجابی تے بلوچی تے سندھی اے ساری زبان دے فرق تے نفرت ختم کرو آپس دے اندر سارے مسلمان بھائی بھائی بن جاؤ کیونکہ اللہ دے پیغمبر اس دنیا دے اندر مسلم بن کے آئے تے اپنی امت دے لوگاں دی اصلاح کرن واسطے یہ ختم کرو لڑائیاں او سندھی او بلوچی او کے پی کے او پختون تے بلوچی تے ایسرے کی تے پنجابی اے کیا فرق ہے بلو تساں کلمہ نہیں پڑھیا او فلانی برادری دا اج بھی کئی شرارتاں تیلیاں لاؤن والے او برادری تہاڈی دے بارے یہ گل کرن ہیں اسی تے فلانی برادری دے ہوندے ہاں تسی فلانی برادری دے نہیں تسی مسلمان ہوندے ہو تسی مومن ہوندے ہو او بھی مومن ہے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل المسلم حرام دمہ و مالہ و عرضہ لوگو ہر مسلمان تے دوسرے مسلمان دا حرام ہے دمہ خون بہانا و مالہ مال لٹنا و عرضہ دی عزت خراب کرنا اے تینے چیزاں ایک مسلمان دیاں دوسرے مسلمان تے حرام نے جیڑا بندہ ایک کر رہا ہے سمجھو اپنے آپ نو مسلمانوں تو جدا کر رہا ہے جیڑا بندہ ایک کر رہا ہے سمجھو اپنے آپ کو مسلمانوں نو خراب کر ہر موقع تے ہر موڑ تے نبی پاک نے اپنی امت دے لوگاں دی اصلاح کیتی ہے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم مسلح بن کے آئے اصلاح کرنے واسطے اصلاح کرنے والے آئے تسی بھی آج تو بعد یہ سوچ بناؤ کہ اساں ایک دوسرے دی اصلاح کرنی ہے تنقید نہیں کرنی زج نہیں کرنا انہوں خراب نہیں کرنا اندر ویکھ لیا کرو جے تواڈے اندروں او دی عزت خراب کرن دی چاہت ہے نا اتوں تو پاویں تسی اصلاح دا دعویٰ رکھ دیو میں انہوں سمجھاؤں دیا سا تے اندروں ٹچکر دا دعویٰ سی سمجھو شیطان دا وار چل گیا ہے تے مسلمان دے ہوتے شیطان دا وار نہیں چلنا چاہیے فوری طور تے اللہ کو توبہ کرو تے او دی عزت دا دفاع کرو ایک دوسرے دی اچھے انداز اصلاح کرو ایک دوسرے نو اچھے انداز سمجھا دیا کرو ہر ویلے انتقامی سوچ ہر ویلے بدلے دی سوچ ہر ویلے ایک دوسرے دی عزت خراب کرن دی سوچ ایک تباہ کن سوچ ہے نبی پاک دی جڑی سوچ ہے اللہ دے پیغمبر دی جڑی فکر ہے نبی پاک دا جڑا پیغام ہے اللہ دے نبی دی جڑی دعوت ہے او اصلاح دا پیغام ہے او لوگاں نو محبت دا پیغام ہے او پیار دا پیغام ہے اللہ کول دعا ہے اللہ سانو لوگاں نو زج کرن دی بجائے لوگاں دی عزت خراب کرن دی بجائے ایک دوسرے دی اصلاح کرن دی توفیق عطا فرمائے دی عزت تے ایک دوسرے دے مال دی حفاظت کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین